السلام علیکم، کی حال چال اے تہاڈا؟ ٹھیک ٹھاک ہو تسیں سارے؟ کیسی طبیعت اے تہاڈی ساریاں دی؟ اللہ کرے تسیں سارے ہسدے رہوو تے وسدے رہوو۔ تے ملاقات ساڈی اج فیر شروع ہو رہی اے۔ محکمہ موسمیات تہانوں دس رہیا اے کہ بھئی ایہہ بڑی چنگا اج دن اے۔ اکتوبر دے وچ دھپ نکل آنا بڑی خوش قسمتی دی علامت اے۔ اج دھپ نکلی اے، اسیں خوب دھوائیاں شوائیاں وی کڈھیاں نیں تے اسیں نال بڑا خوش ہوئے آں، ہیپی ہوئے آں کہ احساس ہو رہیا زندگی دا، کیونکہ دھپ جیہڑی اے اوہ بہت ضروری اے۔ تے چلو بھئی ہن اسیں اج میں گل کرنا چاہواں گی تے میں اک سٹینڈ منگوایا وے، ہن دیکھو ایہدے تے لا کے میں چیک نہیں کیتا، میں اپر لے کے آئی ساں، میں کہیا ایہنوں وی ٹیسٹنگ ایہدی کرنے آں کہ ایہہ کس طرح دا نکلدا وے۔ تے ہلے میں ایہنوں نہیں کیتا، میں پرانے سٹینڈ تے ہی لایا وے فی الحال۔ اس توں بعد میں ایہنوں نا لا کے فیر میں دیکھاں گی ایہنوں، فی الحال میں ایتھے رکھ دینی آں۔ تے میں اج پڑھ رہی ساں، چشمہ میرا گواچ گیا تے میں فیر ایدھر اودھر دیکھ رہی ساں، مینوں سمجھ نہ آوے کہ اوہ کتھے گیا چشمہ۔ ایتھے ٹنگ لینی آں بعض دفعہ تے اوہ فیر ملدا نہیں۔ تے اوہ کتے گر گیا کتے صوفے دے پچھے یا کتے بیڈ دے نیچے۔ ہن اوہ ملے گا، قسمت مل تے جائے گا گھر وچ ہی، پر ایہہ کہ ذرا قسمت نال فیر ملدیاں نیں چیزاں۔ تے میں اس زمانے دا سوچ رہی ساں کہ جدوں نایاب زمانے ہوندے سن، اینی سہولت نہیں سی۔ اج تے اسیں جانے آں، فوراً اکھاں ٹیسٹ کروانے آں تے جا کے اسیں چشمہ بنوا کے لے کے آ جانے آں۔ پر اس زمانے وچ کنی مشکلات دا لوک شکار ہوندے سن کہ ڈاکٹر کول وی جانا وے تے بڑی دور دور ڈاکٹر ہوندے سن۔ اکھاں والے ڈاکٹر کول جانا وی بڑا اک فن کہہ لو یا بڑا اک محنت طلب کم ہوندا سی کہ دور دور توں لوک جاندے سن، فیر جا کے نظر ٹیسٹ کرواندے سن، فیر چشمہ بندا سی۔ پر اوہ زمانے ایسے سن کہ بڈھیاں بابیاں نوں یا بابیاں نوں چشمے لگدے ہوندے سن کہ بھئی کوئی بہت بڈھا ہو جانا تے کہنا بھئی اوہ بابے نوں کھوپے لگ گئے نیں، بابے نے کھوپے لا تے نیں۔ تے اوہ اک مذاق وی بن جاندا سی تے بابا جی کھوپے لا کے تے بھئی آ جاندے ہوندے سن مارکیٹ وچ تے سارے دیکھدے ہوندے سن۔ پر اج ہر بندے نوں کھوپے چڑھے ہوئے نیں، ہر بچے نوں کھوپے چڑھے ہوئے نیں۔ ایہدی وجہ کی اے؟ ایہدی وجہ لازمی جیہی گل اے، خوراکاں وی کجھ ایسیاں آ گئیاں نیں اور زیادہ ہو گیا وے کہ نظر جیہڑی لائی جا رہی اے نا، بچے جیہڑے نظر لاندے نیں کہ زیادہ ٹی وی دیکھ رہیا، زیادہ ٹیبلٹ دیکھی جا رہی اے، زیادہ موبائل یوز ہو رہے نیں ہر ویلے دا، بھئی ہر بندہ اس طرح بیٹھا وے تے فیر اکھاں وچاریاں کی کرن؟ تے اوہ چشمے تے فیر لگنے ہی لگنے نیں۔ تے میں وی فیر دوسرے اپنے کڈھے، چشمے تاں میرے کول بہت سارے نیں، پر اوہ فیر بھل جانی آں میں، اس توں دو تن لے لینی آں وافر مقدار وچ کہ چلو اک ٹٹ گیا اچانک تے دوسرا لا لینی آں، دوسرا نہیں مل رہیا تے تیسرا کڈھ لینی آں تے چلو اس طرح چل جاندا اے کم۔ پر اوہ نایاب زمانے جدوں لوک وچارے چشمے وی لوان واسطے دور دور جاندے ہوندے سن تے ایہہ بڑا مشکل کم سی اس زمانے دے حساب نال۔ اج تے تہانوں ہر چیز ریڈی میڈ، تسیں بازار جاندے ہو، تہانوں مل جاندی اے اور نظر ٹیسٹ کراؤ تے نال ہی تہاڈا چشمہ بن جاندا وے۔ تے اکھاں دی کمزوری واسطے فیر ایہہ وی ہوندا سی کہ جیہڑے زیادہ تر بوڑھے لوک، افراد جیہڑے ہوندے سن نا، اوہناں دی اکھاں کمزور ہوندیاں سن۔ تے اج کل دیکھو ینگسٹر جیہڑے نیں سب اس دا شکار نیں۔ ہن ایہہ وجہ مینوں پتہ نہیں، بہرحال میں چشمہ اپنا تہانوں پا کے دکھا دینی آں۔ ون سونے اج چشمے اپنے الماری جدوں پھرولی تے میرے نکل آئے، لو بھئی، اک تاں میرا ایہہ چشمہ جے، میں وی کھوپیاں والی بن گئی آں۔ تے دوسرا چشمہ میرا ایہہ والا وے۔ ایہہ لو جی، دیکھتے جاؤ بھائی، دیکھتے جاؤ، چشمے ہمارے دیکھتے جاؤ۔ ایہہ لو جی، اک ایہہ والا چشمہ اے میرا۔ ایس پھل تے کدی اوس پھل تے، یار میرا تتلیاں ورگا، یار میرا تتلیاں ورگا۔ ایس پھل تے، ایس کھوپے، کدی اوہ کھوپے۔ لو بھئی، ایہہ جے میرے چشمے، اک دو ہور وی نیں، لیکن اوہ مینوں جیہڑے نا ہلے ملیا نہیں۔ میں جیہڑا اصل چ میں پانی آں زیادہ، جیہڑا میں گھر وچ استعمال کرنی آں، اوہ تے پتہ نہیں کتھے گواچ گیا۔ تے ایہہ میں تہانوں واری واری پا کے دکھا دتے نیں چشمے۔ ایہہ پنک اوہدے وچ اے، ایہہ براؤن ایہدی ڈنڈیاں نیں، تے ایہہ جیہڑا میرون کلر دا وے، تے ایہہ والا جیہڑا وے بڑا اچھا پرنٹڈ جیہا بنیا ہویا وے، پرنٹڈ ڈنڈیاں نیں بڑیاں خوبصورت جیہیاں۔ تے بھئی ایہہ میرا بالکل پلین والا وے، بڑا اچھا۔ سب توں اچھا مینوں ویسے ایہہ والا ہی لگدا وے کہ مینوں ایہدا جیہڑا نا لک اچھا لگدا وے۔ تے بس اس حوالے، چشمے دے حوالے دے نال ہی میرے ذہن چ آ گیا کہ اج میں گل کر لواں کہ اس زمانے چ تے اج دے زمانے چ بہت فرق اے۔ ہن نظر دے جیہڑے تسی دیکھو، ایہہ جیہڑے ہو جاندے نیں، اکھاں دے آپریشن ہو جاندے نیں آسانی دے نال۔ اس زمانے چ ایہہ سہولتاں نہیں سن۔ لوک وچارے اس طرح ہی اکھاں چ کسے دا موتیا اتر آندا سی، کسے دا کچھ ہو جاندا سی تے لوک اس طرح گزارے کردے سن۔ تے ایہہ جیہڑیاں چیزاں نیں، ایہہ جیہڑا فیر تکلیف دیندیاں نیں۔ اسی سوچنے آں جدوں کہ اسی اپنے وڈیاں دے تکلیفاں سوچنے آں کہ اوہناں زمانیاں چ کنیاں اوہناں نے تکلیفاں اٹھائیاں نیں۔ گڈیاں تے بہہ کے لوک جاندے سن، پیدل سفر کردے سن۔ جیہڑے پیدل نہیں جا سکدے، گڈا ہوندا سی، گڈیاں تے بہہ جانا، فیر لوکاں نے شہر ول جانا۔ تے اوہ سائیکل ہوندی سی بہت زیادہ، کسے کول ہوئی تے سائیکل ہوئی۔ آ جا نی بہہ جا سائیکل تے، آ جا نی بہہ جا سائیکل تے۔ اس طرح نہیں کہندے ہوندے سن کہ آ جا نی بہہ جا سائیکل تے۔ سائیکل تے بس اپنا ریڈیو ٹنگیا ہوندا سی لوکاں نے، تے دھوتی پائی ہوندی سی تے سر تے پگڑی تے گانے، چلو بئی، بہت زیادہ شوقین جیہڑا کوئی ہوندا سی، اوہ گانے سندا جاندا سی۔ تے گڈیاں تے اسی اس ٹائم تے نہیں دیکھیا، لیکن ذرا اپنے بڑیاں کولوں سنیا وے کہ گڈیاں تے لوک جاندے ہوندے سن تے اوہ سفر کردے ہوندے سن۔ تے اس طرح فیر آہستہ آہستہ سائیکل آ گئی، فیر آہستہ آہستہ موٹر سائیکل آ گئی، فیر ہن تے گاڑیاں وافر مقدار چ آ گئیاں نیں، ٹرانسپورٹ چل گئی اے۔ لیکن اس زمانے، نایاب زمانے، جدوں لوک ڈاکٹر کول جان واسطے وی بڑا پینڈا طے کردے سن، وار وار بہندے سن، ساہ لیندے سن، پانی پیندے سن، 3-3 میل چل کے ڈاکٹر کول جاندے سن۔ تے فیر اس بہت مشکل زمانے سن۔ اوہ زمانے گزر تے گئے نیں، پر اوہناں زمانیاں نوں کسے نے یاد وی رکھنا اے کہ نہیں رکھنا؟ اوہناں زمانیاں دا کسے نے ذکر وی کرنا اے کہ نہیں کرنا؟ اس توں اسی فیر اوہناں زمانیاں نوں، میں اوہ گڈے والے زمانے اس طرح نہیں دیکھے۔ میری سس، اللہ جنت نصیب کرے، اوہ سانوں سناندے ہوندے سن قصے کہ اسی اینا پینڈا یا تے اسی پیدل چلنے ہوندے ساں تے یا فیر اسی گڈے تے بیٹھ کے، کسے نے گڈا لے کے جانا شہر ول تاں فٹافٹ بہہ جانا بئی بہہ جاؤ، ڈاکٹر نوں دکھا کے آ جائیے۔ نہیں تے 3 میل پیدل دا پینڈا اسی ساہ لے لے کے پورا کرنے ساں۔ بچہ وی کچھڑ چکیا ہوندا سی تے اسی اوتھے جانے ہوندے ساں۔ تے اوہ زمانے دیکھو کنے مشکل زمانے سن۔ اج سانوں ہر قسم دیاں سہولتاں نیں تے الحمدللہ ہر دنیا چ بہت سہولتاں آ گئیاں نیں، بہت آ گئیاں نیں، پر ایہہ وے کہ اوہ زمانے بہت سارے لوکاں نے گزارے نیں۔ اوہ زمانے بہت سارے لوکاں نے اوہ زندہ رہے نیں اوہناں زمانیاں چ۔ تے اس توں اوہ زمانے کدی بھلنے وی نہیں چاہیدے تے اسی بھلاں گے وی نہیں، اسی اوہناں نوں یاد کراں گے، کیونکہ اوہ زمانے جیہڑے نیں بڑے نایاب زمانے سن تے اس توں اسی اوہناں دا ذکر کردے رہنا وا۔ تے ہن میں فیر چلنی آں، خطاب تے میرا ہو جاندا کافی لمبا۔ اج تے چشمیاں تے گل ہو گئی، چشمیاں دے حوالے دے نال گل ہو گئی اے۔ تے فیر اسی انشاءاللہ فیر ملدے رہواں گے، گل کردے رہواں گے۔ گورے گورے مکھڑے کے، نہیں، گورے گورے مکھڑے پہ کالا کالا چشمہ، توبہ خدا خیر کرے، خوب ہے کرشمہ، خوب ہے کرشمہ، گورے گورے مکھڑے پہ کالا کالا چشمہ۔ تے چشمے دے اتے تے بڑے گانے وی ہیگے نیں، تینوں کالا چشمہ، تینوں کالا چشمہ سجدا اے، سجدا اے، گورے مکھڑے تے تینوں کالا چشمہ۔ تے کالے چشمے دے وی بڑے چرچے نیں اور اج کل تے بڑا ہٹ ہو گیا جی بئی کالا چشمہ، جیہنوں دیکھو کالے چشمے دے، تے بچے جیہڑے نا بڑا انجوائے کر رہے نیں اس چیز نوں۔ تے چلو فیر اسی چلنے آں، فیر انشاءاللہ کسے ہور چیز دے نال اسی ملدے رہواں گے، گل بات کردے رہواں گے۔ چشمیاں دے حوالے نال اج گل کر لئی اسی کہ کھوپے لگ جانا بڑی بئی ایہہ ستم ظریفی ہوندی اے۔ بغیر فیر تسی ایہناں کھوپیاں دے فیر تسی کچھ دیکھ نہیں سکدے او، کچھ پڑھ نہیں سکدے او۔ بڑے ضروری ہوندے نیں ایہہ چشمے۔ جے ایہہ نہ ہون نا تے فیر تسی کی کرو؟ تاں اک لفظ، مینوں تے بالکل اک لفظ وی نظر نہیں آندا۔ تے فیر ایہہ لازم ملزوم اے، پر روٹی اسی بھاویں کھائیے نہ کھائیے، وی چشمہ کول ہونا چاہیدا۔ چشمہ ہوئے گا تے تسی ایتھے کچھ دیکھ کے پڑھو گے، کیونکہ نزدیک دی نظر جنہاں دی کمزور ہوندی اے، اوہناں واسطے تے بہت ہی زیادہ مسئلہ ہوندا اے کہ بغیر چشمے دے اوہناں دا گزارا نہیں اے۔ تے میں وی جیہڑا نا اپنے چشمے دی بڑی کوشش کردی آں، بڑی اوہدی حفاظت کردی رہنی آں کہ ٹٹن نہ، پر فیر وی ٹٹ جاندے نیں۔ ٹٹن والی چیز اے، وی دل وی تے ٹٹ ہی جاندے نیں۔ تے اوہ حالانکہ اوہ ٹٹن والی چیز نہیں ہوندی، تے فیر چشمے کی چیز نیں، ایہناں نے تے ٹٹنا ہی ٹٹنا وے۔ تے فیر میں چلنی آں، اللہ حافظ تے رب راکھا۔